قیامت دا دن حکم الحاکمین نے حساب و کتاب دا دن بنایا جدن نیکانو نیکی دی جزا دیتی جانی ہے جدن بریانو برائی دی سزا دیتی جانی ہے اے یوم قیامت یوم حساب میرے تے توڑے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے اس دن دی حالت کیفیت ایوے زمین انج سمجھو جویں تانبے دی بن چکی ہے آسمان دا سورج جیڑا آج ہزاراں میل دے فاصلے تے آج کروڑاں میل دے فاصلے تے تسی ویندے ہو جویں جویں گرمی دا سیزن قریب ہوندا جویں جویں موسم بدلدا سردیاں جاندیاں نے تے جویں جویں گرمیاں اوندیاں نے لوگ اپنے آرام دا خیال کرن واسطے گرمی دی شدت تو بچن واسطے کتے پکھیاں دا انتظام کیتا جاندا کتے ایئر کولر دا اہتمام کیتا جاندا کتے مسجدہ مدرسیاں تے گھراں دے اندر اے سی لگائے جاندے نے ایئر کنڈیشن دا انتظام کیتا جاندا تاکہ بندہ گرمی دی شدت تو بچ جائے اور ایک گرمی اگر 50-55 درجہ حرارت تک پہنچ جائے لوگ بے ہوش ہو کے ڈگنا شروع ہو جاندے نے اے سونیوں ذرا اندازہ فرماؤ گا او کیسا دن ہوئے گا جدن نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا ذرا تصور دی نظر نہ ویکھے آدے جدن سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا اچھا عربی دے اندر نا سرما پان والی سلائی جیڑی ہے نا اینو بھی میل آکھیا جاندا اگر او میل نہ بھی ہوئے عام پیمائش والا میل ہوئے تے تدوی آج سینکڑوں نہیں ہزاراں میل دے فاصلے تے سورج او دی گرمی تے او دی تپش ساڑے کولوں برداشت نہیں ہوندے تے یار جدن سوانے سے تے ہوئے گا 1 میل دے فاصلے تے ہوئے گا او دن حالت کیفیت کی ہوئے گے عجیب طرح دا ماحول ہوئے گا آج ایتھے بڑے بڑے اپنے پیارے خیر باد کہہ جان گے او ماں پہ جڑے اولاداں تو جانا قربان کر دینے او اولاداں نو پھول جان گے او اولاداں جیڑی ہم ماں پیاں نال محبت کر دیا نے او پیار دے محبت دے سلسلے منقطع ہو جان گے او پہنا جڑیاں ویراں تو جان قربان کر دیا نے او نہ پہنا نے ویراں نو پہچانن تو انکار کر دینے اور حالت کیفیت کی ہے پہنا نو چھڑ دیتا سکیاں پیراواں نے پہنا نو چھڑ دیتا سکیاں پیراواں نے یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے ایڈی کیفیت ڈاڈی ہوئے گی قیامت دے دن پہنا نو چھڑ دیتا سکیاں پیراواں نے یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے تے سٹ دیتا روندا بچہ اوے سٹ دیتا روندا بچہ جم دیا ماواں نے پتر نو یاد نہیں کدھر گئی مائیا اللہ ذل جلال والی کرام دے قرآن نے نقشہ کھچیا فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد
اللہ ذل جلال فرماندے نے لوگو ڈر جاؤ اتقو ربکم اپنے رب تو ڈر جاؤ ان زلزلۃ الساعۃ شیء عظیم پتا دینا کو چند سال پہلا ایبٹ آباد دے علاقے دے اندر ایک زلزلہ آیا تے زلزلہ بھی پورا منٹ بھی نہیں ہوئے گا چند سیکنڈ تے چند گھڑیاں زلزلہ آیا چند سیکنڈ دے زلزلے نے پنڈاں دے پنڈ تباہ کر دیتے چند منٹ دے ہائے چند سیکنڈ دے زلزلے نے بڑے بڑے شہرانو صفحہ ہستی تو مٹا دیتا جتے بڑیاں بڑیاں آبادیاں تے بڑے بڑے شہر آباد سر انج لگدا سی ایتھے کدی آبادی رہی نہیں کدی کو بندہ بشر ایتھے آبادی نہیں ہویا ایتھے چند سیکنڈاں دا زلزلہ تے جنوں رب العالمین دا قرآن آندا ان زلزلۃ الساعۃ شیء عظیم جنوں رحمان فرما رہے نے ڈاڈا زلزلہ بڑا زلزلہ ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها جدن حمل والیاں اپنے حمل گرا دینے نے جدن دودھ پلاندیاں ماواں اپنے بچیاں نو گودی چوں نکال کے سٹ دینا وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارا لوگ انج پھرن گے جویں نشے دی حالت دے اندر نے وما هم بسکارا حالانکہ نشہ نہیں ہوئے گا ولکن عذاب اللہ شدید اللہ ذل جلال والی کرام دا عذاب بڑا ڈاڈا تے بڑا سخت ہوئے گا او قیامت دا دے جدن کوئی کسے دا واقف نہیں بنے گا جدن کوئی کسے دا دوست یار کام نہیں آئے گا اللہ ذل جلال فرماندے نے اس دن دی گل یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون اے عام دنیا دے انساناں دی تے گل ہی کچھ اور اسی تے پھر گناہگار اسی تے پھر خطا کار اسی تے پھر سیاکار اور ساڈے تے پلے شے کوئی نہیں ایتھے گل اونا ملائکہ دی ہو رہی ہے جدوں تو رب العالمین نے ملائکہ دا وجود تیار فرمایا ادوں تو لے کے جے کوئی فرشتہ قیام وچ کھڑا تے اونے قیامت تک قیام وچ ہی کھڑیا رہنا کوئی رکوع وچ تے قیامت تک رکوع وچ کھڑیا رہنا کوئی سجدے وچ تے قیامت تک اونے سجدے چ پیا رہنا یعنی جس دن تو اللہ نے ملائکہ نو پیدا فرمایا اس دن تو لے کے تے جدوں رب العالمین نے قیامت دا دن بپا کرنا اس وقت تک ایک سا بھی انہاں اللہ دی نافرمانی نہیں کیتے ایک ذرہ برابر بھی مالک دی نافرمانی نہیں کیتے اللہ دی قسم ہے انہاں فرشتیاں دا حال ہے یوم یقوم الروح والملائکۃ صفا ملائکہ تے جبریل امین انج سارے دے سارے صف بستہ کھڑے نے صف در صف کھڑے نے کسے نو اچا سا لین دی اجازت نہیں کسے نو اچا بولن دی اجازت تے جرت نہیں الا من اذنا لہ الرحمن وقال صوابا صرف اوہی بندہ بولن دی ہمت جرت کرے گا جنہوں اللہ ذل جلال والی کرام اجازت دیں گے اوہی سفارش کرے گا جنہوں رب العالمین دی طرفوں اجازت ملے گی سفارش بھی کرے گا تے او جیڑا رب العالمین پسند فرمان گے جو اللہ چاہن گے تے فرمان گے اوہی کلمے تے اوہی جملے ادا کر سکے گا یعنی کوئی سفارشی نہیں قرآن دا دوسرا مقام اللہ
ذوالجلال فرماندے نے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا باذنہ کسی نو سفارش دی جرت ہمت نہیں ہوئے گی الا من اذن مگر صرف ہو جنہوں رب العالمین اجازت عطا فرمان گے اللہ بولن دی اجازت دیں گے اوہی بندہ رب دے دربار اندر کلام کر سکے گا تے کلام بھی او کرے گا جدی اجازت کائنات دا رب دے گا ہن صدقے جاواں تے قربان جاواں کئی ایسے خوش نصیب لوگ ہونے نے جنہاں نو اللہ ذوالجلال اجازت دیں گے سفارش دا حق دیں گے اللہ دے دربار اندر سفارش علماء بھی کرن گے سفارش اولیاء نو بھی حق ملے گا سفارش کرن دا قرآن پاک نو بھی حق ملے گا سفارش کرن دا اہل قرآن نو بھی حق ملے گا سفارش کرن دا نمازیاں نو بھی اجازت مل جائے گے سفارش اللہ ذوالجلال سارے نو حق عطا فرمان گے اور پروانے ہو ذرا قرآن دے الفاظ دے غور کرے آدھے رب العالمین دے دربار دے اندر خود قرآن دا قاری دے قرآن دا حافظ آئے گا اللہ ذوالجلال فرمان گے اور قرآن دیا قاریا قرآن دیا حافظہ تیرے خاندان دے 10 بندے کنے تیرے خاندان دے 10 بندے جنہ تے جہنم واجب ہو چکی ہے قرآن معمولی کتاب سمجھ دے ہو قرآن دیا حافظہ تے قاریہ 10 بندے تیرے خاندان دے جنہ تے جہنم واجب ہو چکی ہے سفارش تو کر دے من کے جنت میں دے دے مانگا سفارش باٹھے یہ بولنا شروع ہوئے تھے پھر پہلا چپ نہیں کر سکتا یہ مجبوری ہے اس واسطے انہوں پورا بول دینا چاہیے غور کرے آجے ذرا اللہ ذوالجلال والاکرام فرمان گیا قرآن دیا قاریہ قرآن دیا حافظہ تیرے خاندان دے 10 افراد ایسے جنہ تے جہنم واجب ہو چکی ہے تو سفارش کر دے میں سفارش مان کے تے اونا نو جنت وچ داخل فرما دے آنگا ایک اگلی گل بھی سن لو شرط اے وے کہ مشرک نہ ہوئے شرط اے وے کہ مشرک نہ ہوئے شرط اے وے انہیں اللہ نال شرک نہ کیتا ہوئے اے قرآن دا قاری 10 اپنے خاندان دے افراد نو سفارش کرے گا تے اللہ دے جنت وچ لے جائے گا ایدروں خود اللہ ذوالجلال دا قرآن بذات خود آئے گا رب العالمین دی عدالت لگی ہوئی ہے تے اللہ ذوالجلال والاکرام دے دربار وچ آ کے عرض کر دے عرشاں والے ربا اے او خوش نصیب بندہ جن نے میرے نال رابطہ رکھے ہے جن نے دنیا دے اندر میرے نال رابطہ رکھے لوگ ستے ہوندے سن اے راتاں نو اٹھ کے تے میریاں تلاوتاں کردا ہوندا سی لوگ آرام کر رہے ہوندے سن اے راتاں نو اٹھ کے ٹھنڈے پانیاں نہ وضو کر کے تے ہنیریاں گلیاں چ ٹھڈے کھاندا مسجداں دے اندر جاندا تے سونے مالکا میریاں تلاوتاں کردا رہیا ہے قربان جاواں خود قرآن سفارشی بن کے آیا تے فرماندے نے ویکھونی سیو ایک عربی جوانی ویکھونی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی
ویکھو نہیں سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی نالے پیا دسے اپنا پتا نشانی کان لا سنیے لوگو کیڑا اے ماہیا تے آخد رب تائیں اے پاک کلام جی آخد رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پہلی دو جگ اندر جس دی روشنائی اللہ ذوالجلال فرما رہے ہیں ہاں ہاں تو میرا کلام ہے تو میری کتاب ہے دس کہنا کی چاہنا ہے تے قرآن کہہ رہا میں حاضر دربار ہویا دعا کرو اللہ سانو بھی شفاعت نصیب فرما دے اور یہ دے نال تعلق رابطہ جوڑاں گے تے سفارش ملے گی میں حاضر دربار ہویا اے عرضاں سنان نو میں حاضر دربار ہویا اے عرضاں سنان نو کر کے سفارش اپنے ایسا تی بخشان نو جنہاں نے پلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لنگائی اللہ ذوالجلال فرمان گے تو میرا کلام ہے تو میری کتاب ہے جا میں تیری سفارش من کے اس بندے نو جنت دا حقدار بنا دیتا ہے نمبر 2 پیارے پیغمبر علیہ السلام آپ دے فرامین گرامی نو ذرا سامنے رکھے میدان محشر لگا صفا بڑیاں نے لوگ جنت نو جا رہے ہیں ادھر بے نصیبان دیاں صفا لگیاں نے تے جاندیاں ایک بندے نے باؤں پھڑ لیا ہے حاجی جی صوفی صاحب حضرت صاحب مینوں سیانے جے فرمایا نہیں جی میں او بندہ ماں جن نے توانو دنیا تے ایک واری وضو کروایا سی نماز پڑھن پڑھان دا تا مقام مرتبہ بڑا اونچا ہے ساڑی تے ہو نماز نال او توجہ ہی نہیں رہ گئی نماز آپ نمازی بنیے اپنی اولاداں نو نمازی بنائیے اللہ توفیق عطا فرما اور اے معمولی گل نہیں جے نماز پڑھنا کسے نو اللہ توفیق دے دے نا تے اے دے نالوں بڑی خوش نصیبی ہے ہی کوئی نہیں نبی علیہ السلام اچھا نماز پڑھن دا اجر ثواب تے اپنی جگہ ہے ہی ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ گھروں وضو کر کے مسجد وال ٹر پیندا گھروں وضو کر کے مسجد وال ٹر پیندا آقا فرماندے نے انج سمجھو اے احرام بن کے تے کعبے وال ٹر پیا آفا صاحب فرما رہے ہیں جڑے دروازے کھڑے نے نا وہ مہربانی کر کے اندر تشریف لے آؤ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے چلو کھلوتے بھی رہن منڈے شنڈے نے انہاں دی لتاں نہیں تھک دیاں اللہ انہاں نوں سلامت رکھے جتے کھلوتے نے کھلوتے رہن دیو توجہ فرمایا جی اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ گھروں وضو کر کے مسجد وال ٹر پیا اچھا یہ دے ہور بھی بڑے فائدے جے ایک فائدہ تے گھروں وضو کر کے آن دا اے وے مسیح تے آندیاں کلپنا نہیں پیندا او مولوی موٹر نہیں ہو چلائی کیوں جی تینوں پتہ نہیں سی پمپ نہیں چلتا تے پانی دا انتظام نہیں کیتا تے تینوں رب نے ہاتھ نہیں دیتے تو 2 منٹ پہلا آ کے تے انتظام کر لیا اللہ توفیق عطا فرما آمینہ دلال علیہ السلام فرماندے نے گھروں وضو کر کے ٹر پیا وضو کر لیا تے وضو دیاں دعاواں پڑھ لیاں نے آقا فرماندے نے اللہ نے اے دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے نے اجے نماز پڑھی نماز اجے بڑی دور ہے اجے نماز نہیں پڑھی اللہ نے دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے اور ایک صاحب دل نے کیا
اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ ایویں سو سو کے نہ وقت گوا اللہ اللہ کر چل مسجد آ ایویں سو سو کے نہ وقت گوا چڑیاں کبوتر تے تتر بول دے چڑیاں کبوتر تے تتر بول دے غفلت والی تیری گنڈ کھول دے چڑیاں کبوتر تے تتر بول دے غفلت والی تیری گنڈ کھول دے کھیس تے لے کے تے منہ نہ لکا کھیس تے لے کے تے منہ نہ لکا اللہ اللہ کر چل مسجد آ مومناں نو لگ دی پیاری نماز دعا کرو اللہ سانو پکے مومن بنا دے مومناں نو لگ دی پیاری نماز سن لو منافقاں تے پاری نماز مومناں نو لگ دے پیاری نماز سن لو منافقاں تے پاری نماز آمینہ دا لال گیا خود فرمان آمینہ دا لال گیا خود فرمان اللہ اللہ کر چل مسجد آ رب نے تیرے لئی جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی رب نے تیرے لئی جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک صاف ہوراں تیرا تک دیاں راہ پاک صاف ہوراں تیرا تک دیاں راہ ایویں سو سو کے نہ وقت گوا مومن بندہ کولو دی لنگ جی مینوں سیانیا جے فرمایا نہیں جی میں تانوں ایک بار وضو کرایا سی اج تسی تے جنت جا رہے ہو تے اسی پھسے کھلوتے ہیں جی میری بھی سفارش کر دیو اے رب دی اجازت تے آرڈر نال سفارش کرے گا اللہ اے دی سفارش مان کے اینو جنت عطا فرما دے نیکاں نال تعلق جوڑیا کرو چنگیاں نال رابطہ رکھیا کرو اللہ والیاں نال رابطہ تے واسطہ مضبوط رکھن دی کوشش کریا کرو اللہ ذوالجلال والاکرام دے دربار اندر سفارش قرآن دا قاری کرے گا قرآن دا حافظ کرے گا خود اللہ دا قرآن کرے گا ادھر میرے آقا علیہ السلام نے فرمایا شہید جیڑا شہید نو آرڈر ملے گا اور میرے رستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کرنے والے میرے رستے دے اندر اپنا گلا کٹوان والے جی رب جی کیا ڈرے فرمایا اپنے خاندان دے 70 افراد کنے اپنے خاندان دے 70 افراد سفارش تو کر دے جنت میں دے دیاں گا لیکن شرط اے وے کوئی تسی بھی یاد رکھیا کرو سارا کوئی مولویاں دے کھاتے ہی پاندے ہو شرط اے وے کہ مشرک نہیں ہونا چاہیے پتہ لگا قرآن دی سفارش بھی ہوئے گی حافظ قرآن بھی سفارش کرے گا شہید بھی آ کے سفارش کرے گا میں قربان جاواں میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہن قیامت دا دن شفاعت کبریٰ دا حق ملنا ہے تے صرف آمنہ دے لال نو ہی ملنا ہے شفاعت کبریٰ دا حق ملنا تے صرف کائنات امام علیہ الصلوۃ والسلام نو ملنا آپ فرماندے نے لوگ مارے مارے پھر دینے پریشان پریشان پھر دینے یہ سارے جناب آدم علیہ السلام وال چلے جان گے حضرت تسی ساڈے ابا جی ہو تسی ساڈے باپ ہو تے جناب اسی تواڈی اولاد ساڈے تے مہربانی کرو اب ویکھو ہاں والا ساڈا حال کی ہویا سورج سر تے کھلوتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایتھے تے پسینہ ہوندا نا پیشانی تے پسینہ آیا تے پھر جناب چہرے تے پھر نیچے پیراں تک جاندا جدن قیامت دا دن ہونا او دن پسینہ پیراں والوں شروع ہوئے گا
اپنے گناہاں دے مطابق کئیاں دا پسینہ گٹے گٹے ہوئے گا، جڑا بہتا گناہگار اونا زیادہ پسینہ ہوئے گا، کئیاں دا پسینہ گوڑیاں گوڑیاں تک ہوئے گا، کئیاں دا لک لک ہوئے گا، کئیاں دا پسینہ گردن تک ہوئے گا، تے کئی بد نصیب نے جڑے پسینے چو ڈبکیاں مار دے پھر دے نے۔ اللہم لا تجعلنا منہم، مولا تینوں تیری رحیمی دے کریمی دا واسطہ ہی اسی بڑے گناہگار خطاکار تے سیاکار، اللہ ساڑے ساریاں دے حال تے رحم و کرم فرما، سانو قیامت دے دن دیا اینا ہول ناکیاں چو بچا کے رکھے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے سورج ایک میل دے فاصلے تے لوگ پریشان نے، حساب و کتاب بھی نہیں ہو رہا، تے آمینہ دلال فرماندے نے جناب آدم علیہ السلام کل جان گے تسی ساڑے باپ ہو، تسی ساڑے وڈے ہو، آؤ رب دے دربار اندر ساڑی سفارش کرو، تے جناب آدم علیہ السلام فرمان گے اولاد میری ضرور جے، باپ تو اڈا ضرور، پر آج رب دے دربار وچ میں تو اڈی سفارش نہیں کر سکدا، تسی انج کرو حضرت نوح علیہ السلام بڑے رب دے برگزیدہ نبی، بڑے رب دے پیارے نبی، 950 سال اونا اللہ دی وحدانیت دے چرچے فرمائے، 950 سال اللہ دی توحید دے اعلان فرمائے، او دی رضا دی خاطر دکھ تے صدمے بڑے اٹھائے، اسی جناب نوح علیہ السلام بل چلے جاؤ، او تو آڈی سفارش کر دیں گے، جناب نوح علیہ السلام دے کول آؤں گے حضرت آؤ ساڑی سفارش کرو، جناب نوح علیہ السلام بھی جواب دے دیں گے ساریاں گلہ اپنی جگہ نے، پر آج رب دے دربار چ میں تو آڈی سفارش نہیں کر سکدا، اسی جناب ابراہیم علیہ السلام کول چلے جاؤ، رب دے بڑے پیارے تے برگزیدہ نے، اللہ نے انہاں نو اپنا خلیل آکھیا تے او رب دے نبی ایسے نے جنہ اللہ دی رضا دی خاطر اگ وچ چھالا مارن تو بھی دریغ نہیں کیتا، جناب ابراہیم کول آ گیا، اے اللہ دے پیارے نبی جی آؤ رب دے دربار اندر ساڑی سفارش کرو، اے جناب خلیل علیہ السلام جواب دے دیں گے ساریاں گلاں سچ نے، پر آج رب دے دربار چ میری جان دی مینوں جان دی ضرورت نہیں، تے میں نہیں رب دے دربار چ سفارش کر سکدا، اسی جناب موسیٰ علیہ السلام ول چلے جاؤ، اللہ نو اونا نال بڑا پیار ہے، ڈائریکٹ اللہ ذوالجلال اونا نال ہم کلام ہوئے نے، آپ رب نے کوہ طور تے بلا کے گلاں کیتیاں نے، جناب موسیٰ علیہ السلام بھی جواب دے دیں گے، اے فرما دینے تسی انج کرو حضرت عیسیٰ علیہ السلام کول چلے جاؤ، اللہ نے اونا نو بن باپ دے اپنی قدرت کاملہ دے نال تے اپنے کلمہ خاص دے نال پیدا فرمایا، او تو اڈی سفارش کرن گے، جناب عیسیٰ علیہ السلام کول آ گیا نے، تے جناب عیسیٰ علیہ السلام فرمان دے نے ایویں پھر دیو لامبے چمبے، آج ایتھے کام آنا تے محمد مصطفیٰ نہیں آنا ہے، صلی اللہ کہہ دیو صلی اللہ، آج ایتھے کام آنا تے آمینہ دلال علیہ السلام نے آنا، کیوں او نبی ایسے نے جنہوں اللہ نے معصوم عن الخطا بنایا، جنہ دی غلطی گناہ ہے ہی کوئی نہیں، اگلے پچھلے اللہ سارے سلسلے ختم فرما دیتے نے، اونا کل جاؤ تو آڈی سفارش کرنگے، ایک گل نوٹ کرنے والی ہے، سارے نبیاں جواب دے دیتا، ہن ایمان نہ دسو ہاں جتھے نبیاں جواب دے دیتا ہے ساڑی تو آڈی کوئی وقت رہ گئی ہے، تُساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آمان دی، تُساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آمان دی، جتھے نیویں پا لئی نبیاں نے، جتھے نیویں پا لئی نبیاں نے، کی رہ گئی گل امامان دی، اور جتھے نیویں پا لئی نبیاں نے، کی رہ گئی گل امامان دی، تے جنوں ملے حضوری آقا دی،
کی لوڑ اونو غلاماں دی اور جنوں ملے حضوری آقا دی کی لوڑ اونو غلاماں دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی کائنات امام علیہ السلام فرماندے نے لوگ مارے مارے پھر دینے پہ پریشان پریشان پھر دینے پہ دھیان دینے اب کس طرف کو جائیں خطیب پاکستان اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرما اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا تے ویندیاں ویندیاں وہ آگئے محمد وہ آگئے محمد براق کی سواری وہ آگئے محمد براق کی سواری پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا اور جبریل وہ فرشتہ سید ملائکہ کا جبریل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ جبریل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ اور دربار جا رہی ہے دربار جا رہی ہے حضرت کی یہ سواری دربار جا رہی ہے حضرت کی یہ سواری جا کر کریں شفاعت اب بخش دے غفارا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ ہر پاسوں مایوس ہو کے مجبور ہو کے پریشان ہو کے میرے کو آؤں گے اور میں کہا کرنا حضور نو آ کے آکھن گے حضرت آدم نے صفیح اللہ ابراہیم نے خلیل اللہ نوح نے نجیح اللہ موسیٰ علیہ السلام نے کلیم اللہ حضرت عیسیٰ علیہ السلام نے روح اللہ علیہم السلام سونیوں کوئی بھی نہیں جے نال ٹریا تسی چلو تسی جے حبیب اللہ حضور کوئی بھی نال نہیں جے ٹریا آؤ تسی ساڈی سفارش کرو تسی جے حبیب اللہ تے کائنات امام علیہ السلام فرماندے نے میں نال ٹر پواں گا یاری اوتھے لاؤ جیڑا توڑ نبھائے یاری اوتھے لاؤ جیڑا تے جیڑا اد وچالے چھڑ جائے او یاری نہیں نری خواری اد وچالے چھڑ جائے او یاری نہیں نری خواری اللہ دی قسم ہے اساں اسے واسطے ساری کائنات دے دامن چھڑ کے دامن مصطفیٰ پھڑے آئے اساں ہر پاسوں ناتے توڑ کے ہر پاسوں رشتے ختم کر کے اساں رشتہ جوڑیا تے مدینے والی سرکار نال جوڑیا اور پتہ ہے سانو اینا راہ وچ چھڈنا کیوں دی پتہ ہے نا راہ وچ چھڈنا ہولی ہولی بول دے تو اڈے کو گڑبڑ لگن لگ پئی ہے راہ وچ چھڈنا اساں محبوب دا دامن پڑیا اس نبی نے سانو راہ وچ نہیں چھڈنا آ فرماندے نے میں نال ٹر پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے تے سجدے پہ جاواں گا
اینا لمبا سجدہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں لمبا سجدہ کرانگا اور اس سجدے دے اندر اللہ ذوالجلال دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں اللہ اودو ہی مینوں یاد کروان گے تے میں سجدے دے اندر اونا کلمیاں تے اونا جملیاں اللہ دیاں تعریفاں کرانگا سبحان اللہ۔ آپ فرماندے نے لمبے عرصے دے بعد لمبے سجدے دے بعد کائنات دے خالق تے مالک فرمان گے ارفع راسک ارفع راسک، اے میرے محبوب اپنا سر چکو، سر ارفع راسک، محبوب اپنا سر مبارک اٹھاؤ، سال توتا تسی مانگ دے جاؤ تے میں مندا جاواں گا۔ گجراں والیوں میں کہا کرنا میرا رب فرمائے گا میرے محبوب جی میریاں من کے اینیاں منیاں دے محبوب جی میریاں من کے طائف وچ پتھر بھی کھادے دے، میریاں من کے میری رضا دی خاطر لوکاں کولو گالیاں بھی برداشت کیتیاں دے، محبوب میریاں من کے اپنے بلال نو تپ دیاں ریتاں تے لیٹیاں ویکھیا، میریاں من کے دشمناں نے تانوں پتر مرن دے تانے تے مینے بھی مارے، تساں میریاں منیاں اے محبوب سونےو او دے بدلے اندر تہاڈی بیٹی زینب دے پیٹ وچ نیزے بھی مارے گا، اینیاں میریاں منیاں دے تے سونےو میں رب کہہ رہا ارفع راسک ارفع راسک، محبوب اپنا سر مبارک اٹھاؤ، سال توتا اج تسی مانگ دے جاؤ تے میں مندا جاواں گا، آج تسی من دے جاؤ میں توانوں عطا کردا جاواں گا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنا سر مبارک نبوت والا آقا سر مبارک اٹھان گے تے اپنے خاندان واسطے برادری واسطے رشتہ داراں واسطے نبی علیہ السلام سفارش کرن گے نہیں، آمنہ دے لال علیہ السلام اپنا سر مبارک اٹھان گے تے زبان تے ترانہ کیے رب امتی رب امتی، دعا کرو ہاں اللہ سانو بھی صحیح معنی اچ امتی بنن دی توفیق عطا فرما۔ رب امتی رب امتی، جدن ہر بندہ نفسی نفسی بول رہا ہوئے گا اودن آمنہ دلال علیہ الصلوۃ والسلام اپنی فکر نہیں، کیوں میں آنا آپ تے ہے ہی معصوم عن الخطا نے، اپنی فکر تے ہے ہی نہیں، آقا نو اپنی امت دے گناہگاراں دی فکر ہے، امت دے خطاکاراں دی فکر ہے، امت دے سیاکاراں دی فکر ہے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا سی، آپ فرماندے نے مینوں اللہ دی طرفوں دو آپشن دیتے گئے، کنے دو آپشن، ایک سونے ہو جنی تہاڈی امت ہے کدوں تو شروع ہویا کام اج تک اجے قیامت خورے کدوں ہونی ہے، تے سونے ہو جنی تہاڈی امت ہے او دے چو ادھی امت تہاڈی میں جنت وچ گھل دیاں، کنی ادھی امت میں تہاڈی جنت وچ گھل دیاں گا، ایک آپشن ہے۔ دوسرا آپشن سونے ہو قیامت دے دن سفارش کر لیا جائے تے میرے آقا فرماندے نے آ دوجا آپشن میں قبول کر لیا تے مینوں یقین ہے میں سفارش کر کے ادھے نالوں بہتے جنت چ لے جاؤں گا۔ وہ نبی ایسا غم خار تے ایسا ہمدرد ساڈا نبی، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے میں رب دے دربار چ سجدے چو اپنا سر رب دے آرڈر تے حکم نال اٹھاواں گا تے آقا فرماندے نے رب امتی رب امتی رب امتی، رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے،
رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے، سار سجدے چوں چک لے سونا، سار سجدے چوں چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے، سار سجدے چوں چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے مالک تے خالق دے سامنے عرض کر رہے ہیں، اے عرشاں والے ربا، اے امت میری بخشو مولا، اے امت میری بخشو مولا، اگلی گل میں تا کرنی ہے، اے امت میری بخشو مولا، اگلی گل میں تا کرنی ہے۔ تے اللہ ذوالجلال فرما رہے ہیں محبوب پریشان نہیں ہونا، میں وعدہ جو کیتا ہویا والا سوفا یعطی کا ربو کا فترضا، میرے محبوبہ اے میں کائنات دا رب ہو کے کہہ رہا ہوں، امت دے واسطے پریشان نہیں ہونا، امت واسطے دل نہیں چھوٹا کرنا، کیونکہ نبی پاک علیہ السلام دے بارے حدیث پاک اندر موجود ہے، کائنات دے امام علیہ السلام راتاں جاگ کے رب دے سامنے رو رہے ہیں، رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور رحیم۔ آقا نالے پڑھی جاندے نے، نالے روئی جاندے نے، جبریل امین نو آرڈر ملے، جبریل جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا میرے محبوب نو جا کے پوچھ سونےوں کیوں روندے ہو بے، اللہ میں تے امت دے غم وچ پریشان ہاں، تیرے نبی امت دے غم وچ رو رہے ہیں۔ اللہ فرماندے نے جبریل میرے مصطفیٰ نو جا کے کہہ دے اینا لئی پریشان نہ ہو، وہ جی میں آکھو گے میں اویں ہی من لواں گا، اینا لئی پریشان نہ ہو، وہ جنجا آکھو گے میں انجی من لواں گا۔ آج عرش والا من دا جا رہا تے آقا علیہ السلام سفارشاں کر دینے پہ اللہ ذوالجلال دی طرفوں جواب جنہ اطاعت کیتی تیری محبوب، جنہ اطاعت کیتی تیری میں جنت آجو دے نہ کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے۔ او قیامت دا دن فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ رب العالمین دے دربار دے اندر کسے نو اچھا سا لین دی اجازت نہیں تے جرت نہیں، اللہ ذوالجلال والاکرام جان گے جنوں اجازت دیں گے، رب العالمین او دی گل منن گے بھی تے انہوں سفارش دا حق بھی دیں گے۔ اللہ سانو سارے